میری لسٹ دے اگلے شاعر، انہاں نوں میں گزارش کرساں کہ اپنے حصے دی آ کے حاضری لواون، جناب اسرار خان بلوچ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام سامعین، شعراء کرام اور طیب سنگت نوں نمبردار اسرار خان بلوچ دا محبتاں بھریا سلام۔ اک شعر کہ ساری زندگی اپنے سجناں دا جیں لکھیا اے ڈھیر وچھوڑا۔ استاد محترم انجم جٹیانہ صاحب، سرفراز بوجرا صاحب، کہ ساری زندگی اپنے سجناں دا جیں لکھیا اے ڈھیر وچھوڑا، اس بشر تاں جھنگ دا ناں کڈھیا اے، ایہہ شرف نہیں سانوں تھوڑا۔ اس بشر تاں جھنگ دا ناں کڈھیا اے، ایہہ شرف نہیں سانوں تھوڑا۔ اور اس گل دا خاص لکھاریاں وچ اک کر چھڈیا اے ملک نکھوڑا۔ اسرار پنجاب دی دھرتی تے نہیں جمنا طیب کروڑا۔ والسلام۔ مختصر تے جامع حاضری۔ اگر حاضری پسند آئی ہے تے اک واری تاڑی دا کڑکار آئے۔ میری لسٹ دے اگلے شاعر سرگودھا توں آئے ہوئے دوست، انہاں نوں میں گزارش کرساں کہ اپنے حصے دی آ کے مکان دی حاضری لواون، جناب سائیں صفدر حسین صفدر سائیں صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خدائے لم یزل جب سطوت کردار دیتا ہے، شعراء کرام، خدائے لم یزل جب سطوت کردار دیتا ہے، ضمیر مطمئن کو فقر کی تلوار دیتا ہے۔ ضمیر مطمئن کو فقر کی تلوار دیتا ہے۔ کمی کس چیز کی ہے مالک کن کے خزانوں میں، جسے پرواز دیتا ہے اسے رفتار دیتا ہے۔ بہت مہربانی۔ میں زندگی دے سفر وچالے سنگت دے سنگتی نکھیڑ بیٹھاں۔ میں زندگی دے سفر وچالے سنگت دے سنگتی نکھیڑ بیٹھاں۔ الڑ عمر وچ ملوک تن تے ہجر دے صدمے سہیڑ بیٹھاں۔ اور زخمی صفدر سائیں ورق ورق تے خون آلودہ نے لفظ سارے، سن کے پتھر وی جس نوں روون، میں اس کہانی نوں چھیڑ بیٹھاں۔ مہربانی جی۔ میں زندگی دے سفر وچالے سنگت دے سنگتی نکھیڑ بیٹھاں۔ الڑ عمر وچ ملوک تن تے ہجر دے صدمے سہیڑ بیٹھاں۔ اور زخمی صفدر سائیں ورق ورق تے خون آلودہ نے لفظ سارے، سن کے پتھر وی جس نوں روون، میں اس کہانی نوں چھیڑ